تینوں ہاتھ نال بندیا بنایا، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی۔ تینوں ہاتھ نال تینوں ہاتھ نال بندیا بنایا، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی۔ مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بنا دیاں نے شہد تیرے واسطے، تیرے اتے کیتا بدلاں دا سایہ، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی۔ فرش زمین جنہ تیرے لئی بچھایا ہے، چھت آسمان اساں تیرے لئی بنایا ہے، فرش زمین چنا تیرے لئی بچھایا ہے، چھت آسمان اساں تیرے لئی بنایا ہے، چنا تاریاں دے نال سجایا، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی۔ ہر ویلے ہر جاتے سندا میں تیریاں، ہر ویلے ہر جاتے سندا میں تیریاں، دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں، ہر ویلے ہر جاتے سندا میں تیریاں، دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں، دن دے اجالے پاویں راتاں نے اندھیریاں، جو تو منگیا اسیں ہے عطایا، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی۔ اوے پھر بھی تو بندے آئے روس روس جانا ہے، نعمتاں بھی کھانا ہے تے آکڑاں وا کھانا ہے، پھر بھی تو بندے آئے روس روس جانا ہے، نعمتاں بھی کھانا ہے تے آکڑاں وا کھانا ہے، تینوں پھر بھی نہ بندیا بلایا، تو ویکھ لے نشانی پیار دی، نوری ملکاں تو سجدہ کرایا، تو ویکھ لے نشانی پیار دی۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، بزرگی، برتری ایک اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے خاص۔ تمام تر درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ہون۔ عزیز ساتھیوں، بزرگوں، بھائیوں اور پردے دے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، ماں اور بہنوں، اللہ رب العزت جس رب نے سانو یہ زندگی دیتی، اس مالک کائنات نے سانو اس زندگی دے اندر بہت سارے کام جڑے ساڑے ذمہ لائے نے۔ ذرا گل توجہ نہ سننے والی، انہاں کاماں دے اندروں ایک کام یہ ہے کہ اسی اپنی اولاد دی اچھی تربیت کرنی، اپنی اولاد نو انہاں دے حق دینے نے، اولاد دے حق ہوندے نے، اولاد دے، اور اللہ رب العزت پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی قرآن مجید اور احادیث دے اندر اللہ تعالیٰ نے اولاد دے حقوق تے بڑا زور دیتا۔ ذرا توجہ کرنی، اللہ تعالیٰ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، لوگو خود بھی آگ کولو بچ جاؤ، جہنم دی آگ کو خود بھی بچ جاؤ تے اپنی اہل و عیال نو بھی بچا لو۔ او آگے فرمایا وقودها الناس والحجارہ، جن دا بالن بندے اور پتھر نے، اتھے لکڑیاں نہیں سڑنیاں، یا پتھر سڑن گے یا بندے سڑن گے۔
علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم. اتھے اللہ تعالیٰ نے ایڈے سخت فرشتے اتھے انہاں دی اس جہنم دی نگرانی واسطے کھڑے کیتی ہے جنہاں دے اندر ترس کوئی نہیں. اور ایسے فرشتے آ جو اللہ تعالیٰ نے انہوں نے حکم دیتا انہاں کرنا ہی کرنا ہے، پاویں بندہ جویں مرضی ولکدا رہے کہ مینوں جہنم اندر نہ ڈال، انہاں ڈال ہی دینا. ایسی جہنم جندہ بالن انسان اور پتھر ہون، اس جہنم تو فرمایا تسی خود بھی بچ جاؤ تے اپنے اہل و عیال نو بھی بچا لو. اہل و عیال اندر جتھے گھر دے آندے نے انہاں گھر دیاں دے وچ بندے دی اولاد بل اولا شامل ہے. اپنی اولاد نو جہنم دی اگ تو بچانا والدین دی ذمہ داری ہے. میں چند ایک حدیثاں تہاڈے سامنے رکھاں گا کہ ایک کتنی اہمیت دا حامل ہے اور کیویں والدین دی ذمہ داری ہے. ذرا توجہ نال اس اولاد دے حقوق نو ادا کرنا کیندی ذمہ داری؟ آنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد نانا سونیا آقا دا نام ہے، پیار نال محبت نال ذوق نال شوق نال درود پڑھنا ہے میرے نبی دی ذات تے. میں تے پیار محبت دا اعلان انج کریا کرنا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا. سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا. توجہ، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا، ہے وکھرا نام محمد دا. محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا. محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا. اوے وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. ماراں تے ماراں کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی. ماراں تے ماراں کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی. بلال تے چپ نہیں رہندا سی. تن جلس گیا لاوے نعرہ، تن جلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا. سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا. اللہ اکبر. اللہ مسلمانوں، میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آئے تے گج وج کے محبت نال درود اس طرح منہ چوں نکلنا چاہیے. آنا مسلمانہ، میں جنہ باتاں دا تذکرہ کردہ کہ اولاد دے حقوق والدین دی ذمہ داری ہے. اولاد نو اچھی تربیت دینا والدین دی ذمہ داری ہے. اولاد نو جہنمیاں تو بچا لینا اے والدین دی ذمہ داری ہے. اولاد نو جہنم دی اگ تو بچانا والدین دی ذمہ داری ہے. آنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کلکم راعن و کلکم مسئول عن رعیتہ. فرمایا تسی جننے میرے امتی ہو سارے دے سارے ذمہ دار ہو. کل قیامت دا دن ہوئے گا، تانوں تاڑی ذمہ داری دے بارے پوچھیا جائے گا. اور فرمایا میرے پیغمبر نے اس حدیث اندر، میرے پاک پیغمبر دے اگلے الفاظ نے فرمایا، گھر والیاں دا ذمہ دار جڑا آدمی ہے انہوں بھی آپ دے گھر والیاں دی ذمہ داری دے بارے پوچھیا جائے گا. کائنات دے لوگوں،
اج اگر والدین اپنی اولاد دے ذمہ دار نے، کل قیامت والے دن پوچھیا جائے گا اپنی اولاد دے حقوق ادا کیتے نے یا نہیں کیتے، اولاد دی چنگی تربیت کیتی ہے یا نہیں کیتی۔ اگلی حدیث جڑی میں بیان کرن لگیا نا بندے نو چکا کے رکھ دین والی، تسی غور کریا جی، فرمایا کل مولود یولد علی الفطرہ، ہر بندہ جڑا نا، ہر بچہ پیدا ہون والا فطرت اسلام تے پیدا ہوندا ہے۔ اگلے الفاظ فرمایا فَآبَوَاهُ يُهَوِّدَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ، پیدا تو ہویا اسلام تے پیدا ہون والے بچے نو پھر والدین چاہن تے انہوں عیسائی بنا دین، والدین چاہن تے انہوں مجوسی بنا دین، والدین چاہن تے انہوں جو مرضی بنا دین، اے والدین بنا دے نے۔ ایتھے تاں آ کے نا کہہ دیندے نے او مولوی جی میرا پتر بڑا بغیرت نکلیا، انہوں بغیرت بنان والا تو ہے۔ ایک میرے الفاظ ذرا سخت نے لیکن حقیقت ہے، تو بغیرت دی گل کردا انہوں کافر تے مجوسی بنان والا بھی تو ہے، انہوں یہودی بنان والا بھی تو ہے، عیسائی نصرانی بنا، تیری وجہ تو انہیں دین چھڑ دیتا۔ تو ایک والدین دی ذمہ داری ہے کہ اپنی اولاد نو اچھا دین، اچھی تربیت کرے، اپنی اولاد دے حق ادا کرے۔ اچھا تسی حیران ہوو گے اولاد دے حق بھلا کتھوں شروع ہوندے ہیں؟ جدو بچہ پیدا ہو جاندہ، اولاد دے حق بچے دے پیدا ہون تو پہلے ہی شروع ہو جاندے ہیں۔ تسی میری اس گل تے طرح توجہ کرو کہ اولاد دے حق بیٹا پیدا ہون تو پہلے ہی شروع ہو جاندے ہیں۔ کیویں؟ بیٹا پیدا ہون تو پہلے، شادی ہون تو پہلے انسان نو اپنی زندگی دی اندر کدی حرام نہیں کھانا چاہیے۔ جڑا بندہ حرام دی غذا استعمال کرتا ہے، حرام کھاندا ہے نا، اللہ تعالیٰ ان دی زندگی چو برکتاں اٹھا لیندے۔ تو حرام کھان والے بندے نو اللہ تعالیٰ پسند نہیں کرتے۔ تو اولاد دا سب تو پہلا حق کی ہے؟ حرام تو بچو۔ اوہ کائنات دیو لوگو، جڑا بندہ حرام کھاندا ہے، میں اپنے پیغمبر دی حدیث پاک دا مفہوم تاڑے سامنے رکھنا چاہنا۔ میرے پاک پیغمبر دی حدیث پاک دا مفہوم ہے ایسے بندے دی اللہ تعالیٰ کوئی عبادت ہی قبول نہیں کردا، نمازاں پڑھی جائے گا لیکن نمازاں قبول نہیں ہون گیاں، اللہ کے دعاواں کرے گا لیکن دعاواں قبول نہیں ہون گیاں، حج کردا رہے گا۔ ایتھے کچھ لوگ نا پتہ کی کر دیں جی، ساری زندگی نا انہوں نے چنگا کپڑا ماریا ہوندا ٹھوک کے، ادھروں آیا وہ بھی پھڑ لیا، نہیں ویکھیا حلال دا حرام دا۔ جدو واہ کٹھے ہو گئے نا تو ایک حج کر آئے، جی میں کہندے نہیں 100 چوہے کھا کے بلی حج نو چلی، تو ایسے حاجیاں دی بھی حج بھی قبول نہیں ہوتا، عبادت قبول نہیں، حرام خور انسان دی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک قصہ بیان فرمایا کہ ایک بندہ ہے، وہ گھروں چلیا ہے، چنگا دور دراز سفر کر کے بیت اللہ دے اندر پہنچیا، تھکیا ہاریا، جسم تے اندے او جڑی گرد پیران اڈ اڈ کے جڑی جسم تے پئی ہے وہ بھی موجود ہے۔ اللہ دے نبی دی حدیث ہے نا کہ مسافر بندے دی دعا قبول ہوندی، پہلی چیز۔ دوجی چیز بیت اللہ دے اندر دعا قبول ہوندی، فرمایا بیت اللہ دے کول پہنچ گیا، اگلی گل بیت اللہ دے نال چمٹ کے بھی رب کو دعاواں کرے گا نا، فرمایا فَأَنَّا يُسْتَجَابُ لِذَلِكَ، اللہ کیویں ان دی دعا قبول کر لے گا؟ کیوں؟ فرمایا ایسے بندے دی غذائی حرام دی، ایسے بندے نے جو لباس پہنے ہیں لباس حرام دا، اس حرام خور انسان دی اللہ ایک دعا بھی قبول نہیں کرے گا۔ تو جیڑا بندہ حرام خور ہے نا، اللہ تعالیٰ ان دی اولاد چوں بھی برکتاں اٹھا لینا۔ تو سب تو پہلے کی کرنا ہے؟ پہلا حق اولاد دا پہلا حق کی ہے؟ حرام تو بچنا ہے۔
आओ ना मुसलमानों में बड़े प्यार बड़ी मुहब्बत नाल औलाद दे हकूक औलाद दी तरबियत आना मैं बड़े प्यार बड़ी मुहब्बत नाल बयान करा मुसलमाना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तालीमात जड़ा सानू दस दियां ने ना कि औलाद दी तरबियत किवें करनी है। आना प्यार नाल सुन ते मुहब्बत नाल सुन। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तालीमात अंदरों मिलदा है। दूसरी चीज़ और दूसरा हक औलाद दा ये है कि औलाद वास्ते अच्छी माँ दा इंतखाब करो। औलाद वास्ते अच्छी माँ दा इंतखाब करो। अगर औलाद वास्ते अच्छी माँ दा इंतखाब नहीं करोगे, औलाद वास्ते कोई जब राह जांदी और जनाब कोठियां ते नचड़ वालियां दा इंतखाब करोगे, फिर तुहाडे घरे कंजर ही पैदा होणगे, वली पैदा नहीं होणगे। कायनात दे लोगो औलाद वास्ते अपनी अच्छी माँ दा इंतखाब करो। अच्छी माँ यानी अपनी अच्छी बीवी दा इंतखाब करो। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिन्ना चीज़ां नूं वेख के लोग रिश्ते तय करते हैं उन्हां चीज़ां दे अंदर सब तो पहले लोग हुसन वेखते हैं, लोग जनाब हसबो नसब वेखते हैं, लोग माल वेखते हैं। तीन चीज़ां हो गईयां। फरमाया चौथी चीज़ लोग दीन वेख के भी रिश्ता करते हैं। फरमाया कायनात दे लोगो ये सारियां चीज़ां भी वेखो, हुसन भी वेखो, माल भी वेखो, हसबो नसब भी वेखो, लेकिन फरमाया फाज़फर बिज़ाति दीन, दीन वाली औरत नूं पसंद करो। जिंदे कोल दीन मौजूद है उनदे कोल जनाब माल नहीं भी है फिर भी पसंद करो। उनदे कोल जनाब हसब नसब और हुसन वाली नहीं भी है तो फिर भी पसंद करो। अज साडे कुछ लोग जनाब हुसन वेख के और हुसन वेख के अपनी इस माँ दा अपने बच्चियां दी माँ दा इंतखाब कर लेंदे ने और नहीं वेखदे इहदा किरदार किहो जिहा है, नहीं वेखदे दीन वाली है या नहीं, ये नहीं वेखदे कि ये जनाब दीन वाली है या दीन वालियां दी दुश्मन है। फिर कहंदे ने जनाब साडे पुत्तर वली पैदा होण, ओए वली पैदा नहीं होणगे। जदों जनाब कंजरियां दे नाल शादियां कीतियां जाणगियां फिर कंजर ही पैदा होणगे, वली पैदा नहीं होणगे। आ ना मैं बड़े प्यार बड़ी मुहब्बत नाल दसां वली किंज पैदा होंदे ने। हज़रत उमर बिन अब्दुल अजीज़ रहीमहुल्लाह रहमतन वासिया कायनात दे लोगो हज़रत उमर बिन अब्दुल अजीज़ ए ओ मेरे पैगंबर दी लड़ी अंदरों और बल्कि उमैया खानदान दा ये जनाब चश्मो चरागे और इन्हें अपनी हुकूमत इस तरह चलाइए कि लोग कहण ते मजबूर हो गए सी कि उमर बिन अब्दुल अजीज़ ने अपनी हुकूमत दे दौरानिए अंदर दोबारा खिलाफते राशिदा दा दौर जिंदा कर दिता। जिवें उमर फरूक ने हुकूमत की सी, उमर बिन अब्दुल अजीज ते दूजा उमर बन के आया और इन्नी बरकत अल्लाह ताला ने इन्हां दी हुकूमत च दी सी, पूरे इलाके अंदर गरीब रहा ही कोई नहीं। मिसाल इंज लवो कि एक बंदा ज़कात देने वास्ते निकलदा सी, सारे शहर दा चक्कर ला के लोगों नूं देंदा जांदा वो ज़कात मुड़ के फिर उनके घरे आ जाती सी भी साडे पूरी सल्तनत के अंदर कोई गरीब है ही नहीं, किनू देनी। इन्नी अल्लाह ने बरकत दी सी। यही उमर बिन अब्दुल अजीज जिहड़े सन ना, सुनिया वो वाकया जनाबे उमर फरूक रजी अल्लाह तआला अन्हु वाला। उमर फरूक रजी अल्लाह तआला अन्हु गशत ते जा रहे सन, गशत ते जा रहे यानी रात नूं ना उन्हां दा ये वतीरा सी, यानी वो रात नूं निकलिया करते सी अपनी राया वेखण वास्ते भी किवें हालात ने मुल्क दे। एक दिन इस बाजार च लंघे तो घरों आवाज़ आवे और नी धीए उठ के दुध च पानी पा दे। क्या जी दुध च पानी पाता तो उमर की कवेगा? हुक्मरान अगर उनके सामने पेशी हो गई तो वह की कवेगा? तो माँ अगों बोल के कहती उमर केड़ा हुण वेखदा पिया, पा दे। वो बेटी अगों बोल के कहती माँ उमर तो नहीं वेखदा पिया पर उमर दा रब तो वेखदा पिया। इत्थे एक सबक है, जिहड़े साडे दुध च पानी पा के वेचदे ना, अल्लाह माफ़ फरमाए अजकल तो दुध च पानी की पानी च दुध पाया जाता, दुध होंदा ही नहीं, कैमिकल का दुध तैयार करके बेची जाते। अल्लाह माफ़ फरमाए। तो ऐसे बंदियां दे की हाल होएगा? फरमाया उमर दा रब ते वेखदा पिया है,
ਉਹ ਯਾਰ ਤੁਸੀਂ ਵੀ ਵੇਖੋ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਉੱਤੇ ਰੱਬ ਵੇਖਦਾ ਪਿਆ। ਉਹ ਬੇਟੀ ਨੇ ਨਾ ਇਵੇਂ ਜਵਾਬ ਦੇਤਾ ਤੇ ਪਾਣੀ ਨਾ ਪਾਇਆ। ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਨੇ ਨਾ ਉਸ ਘਰ ਦੇ ਉੱਤੇ ਨਿਸ਼ਾਨ ਲਾ ਕੇ ਟੁਰ ਗਏ। ਸੁਬਹ ਆਪਣੇ ਵਜ਼ੀਰਾਂ ਮਸ਼ੀਰਾਂ ਨੂੰ ਭੇਜਿਆ ਵੀ ਜਾਓ ਫਲਾਂ ਲੜਕੀ ਤੇ ਫਲਾਂ ਮਾਂ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲਿਆਓ। ਦਰਬਾਰ 'ਚ ਪੇਸ਼ ਹੋਏ ਨਾ ਤੇ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ سارا رات والا قصہ دہرایا تے نال اس ماں نو کہندے نے میں تیری بیٹی اپنے بیٹے واسطے لینا چاہنا۔ تو او جڑا رشتہ طے ہویا سی نا، یہی او ماں سی جڑی حرام تو بچن والی سی۔ جویں میں پہلا حق کی بیان کیتا حرام تو بچو، یہی او ماں سی جن دی لڑی اندر عمر بن عبدالعزیز پیدا ہویا۔ حضرت عمر بن عبدالعزیز او یہ جن دی وجہ کر کے اللہ تعالیٰ نے پورے ملک چ برکت ہی برکت کر دیتی سی، پورے ملک چ غریب نہیں رہا سی۔ اے ہے حلال کمائی دی برکت، اے ہے اچھی بیوی دے نال اچھی بیوی دا انتخاب کرنا۔ اپنی اولاد واسطے اچھی ماں تلاش کرو، اچھی ماں، نیک ماں تلاش کرو۔ آؤ نہ مسلمانوں میں بڑے پیار بڑی محبت نال اولاد دے حقوق بیان کرنا چاہنا۔ مسلمانہ سب تو پہلا حق اولاد دا، اپنی ساری زندگی دے اندر حرام تو بچو، حرام تو بچو۔ دوسرا حق ہے تیری اولاد دا کہ اپنی اولاد واسطے اچھی بیوی اور اچھی اولاد واسطے اچھی ماں دا انتخاب کرو۔ آنا مسلمانہ میں بڑے پیار بڑی محبت نال دساں کیڑیاں کیڑیاں چیزاں نے جیڑیاں اولاد دے حقوق اندر شامل نے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں تعلیمات سانو کی دس دیاں نے۔ کائنات دے لوگوں بیوی اچھی مل جان تو بعد حرام تو بچن تو بعد اگلا حق میں بیان کرن لگا تیسرا حق یہ ہے کہ جدوں میاں بیوی علیحدہ ہون، اولاد دے حصول واسطے علیحدہ ہون تے علیحدہ ہون لگیاں دعا پڑھن۔ کیڑی دعا؟ جڑی میرے پاک پیغمبر نے سکھائی ہے۔ کائنات دے لوگوں میرے پاک پیغمبر نے سکھائی ہے اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا۔ فرمایا کائنات دے لوگوں جدوں بھی کوئی بندہ علیحدگی اختیار کرے اپنی زوجہ دے نال اولاد دے حصول واسطے تے پھر شیطان کولوں پناہ منگے۔ کیویں؟ اندہ ترجمہ کیے فرمایا اللہ سانو بھی شیطان دے شر تو محفوظ فرما دے تے جڑی سانو اولاد ٹکرے اللہ انہوں بھی شیطان تو بچا لیں۔ ایک دعا پڑھن نال اللہ ساری زندگی تیری اولاد نو شیطان تو محفوظ رکھے گا۔ اوہ کائنات دے لوگوں اولاد دا حق اتھے ہی ماریا جاندہ ہے جدوں جناب علیحدگی اختیار کرن لگیاں دعاواں دا خیال ہی نہیں کیتا جاندہ۔ اولاد دے حق نہ مارو۔ آؤ نہ مسلمانوں اولاد دا اگلا حق یہ ہے کہ اولاد جدوں بھی منگنی ہے اس رب کولوں منگنی ہے، اولاد جدوں بھی منگنی ہے اس اللہ کولوں منگنی ہے۔ وہ کائنات دے لوگوں اگر دل چ آئے نا کہ مینوں اولاد نہیں ہو سکتی، پھر سوچیا کر او رب تے او ذات ہے جڑا بغیر ماں باپ تو پیدا کر دیندا ہے، او رب تے او ذات ہے جڑا بغیر باپ تو پیدا کر دیندا ہے، او رب تے او ذات ہے جڑا 80 سال دے بڑھیاں نو دین تے قادر ہے۔ اوے کائنات دے لوگوں اللہ رب العزت کولوں منگیا کرو یا خلق ما یشاء، او جو چاہے پیدا کر دیندا ہے۔ یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور، او چاہے تے کسے نو بیٹیاں عطا کر دے وے۔ اللہ چاہے، کون چاہے؟ اللہ چاہے تے بیٹیاں عطا کر دے وے۔ اتھے کچھ لوگ بیٹی مل جاوے تے متھے تے واٹ نہیں جاندے۔ اور لوگوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تے سانو بیٹیاں نال محبت کروان والا بنان آئے سی۔ او دور کیڑا سی جدو لوگ بیٹیاں نو زندہ درگور کریا کردے سی، بیٹیاں دا گلے کٹ کے مار دیتیاں جاندیاں سی۔ اس دور اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سانو یہ تعلیم دیتی کہ جیڑا باپ اپنی 2 بیٹیاں دی حفاظت کرے گا، 2 بیٹیاں نو پالے گا،
اور اچھے طریقے نال انہاں دی پرورش کرے گا، تربیت کرے گا اور انہاں دی اچھے طریقے نال انہاں دا نکاح کر کے رخصتی کر دے گا. فرمایا ایسا باپ کل قیامت والے دن اے بیٹیاں ان دے باپ دے جنت جان دا سبب بن جان گی. اور بس صرف جنت جان دا سبب نہیں، حدیث دے الفاظ پتہ کی اللہ تعالی ایسے بندے نو کل قیامت والے دن میں محمد دا ساتھ نصیب کرے گا. اچھا نا عبد المنان راسک صاحب ایک باری جمعہ پڑھا رہے تے انہاں کو چٹھی آئی، چٹھی دے اوتے لکھیا بھی قاری صاحب میریاں 5 بیٹیاں میں بڑا پریشان ہاں، اللہ کو دعا کرو اللہ مینوں بیٹا عطا کرے. تے قاری صاحب نے پتہ کی فرمایا اور بدبختہ کیڑیاں گلاں کردا ہے، 5 بیٹیاں تے تینوں خوش ہونا چاہیے، تو کہنا میں پریشان ہاں. وہ تیرے تے جنتی ہون چ شک ہی کوئی نہیں. اللہ دے نبی نے تو فرمایا جن نے 2 پالیاں، بلکہ ایک حدیث چ میں پڑھیا ہے ایک جن نے بیٹی پالی نا، ایک بیٹی دی اچھی پرورش کیتی اللہ انہوں بھی جنت عطا کر دے، اللہ انہوں بھی میں محمد دا ساتھ نصیب کر دے. وہ تیرے جنتی ہون چ تا کملیا شک ہی کوئی نہیں، تینوں خوش ہونا چاہیے. تے قاری صاحب نے نا ادوں ہی پینسل کڈی تے وہ رکے تے نا لکھ دیتا مٹا کے ایتھے لکھ میں خوش ہاں. اللہ قاری صاحب میریاں 5 بیٹیاں نے تے میں خوش ہاں، اللہ کو دعا کرو اللہ مینوں بیٹا بھی عطا کرے. تو قاری صاحب نے پھر دعا فرمائی. تو گل کرن دا مقصد کی ہے بیٹیاں پیدا ہو جان تے متھے تے وٹ نہیں پانے، بیٹیاں پیدا ہو جان تے منہ انج کالا شاہ نہیں کر لینا غصے نال نا. کچھ لوگ نا بیٹیاں پیدا ہو جان تے وہ جیڑی بیٹیاں دی ماں ہوندی نا انہوں ہی چنگا نہیں سمجھدے، اللہ معاف کرے، انہوں حقارت دی نگاہ نال ویکھیا جاندا. دینا والا کون ہے؟ یہب لمن یشاء اناسا، اللہ چاہے تے کسے نوں بیٹیاں عطا کرے. دتی رب نے آ تے تو بغض ہوندے تے کڈی جانا، نعوذ باللہ رب نہ ویرے. نانا مسلمانہ بیٹیاں دی اچھی پرورش کرنی. یہب لمن یشاء اناسا، اللہ چاہندا ہے تے کسے نوں بیٹیاں عطا کر دیندا ہے. یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور، اوے بیٹی تے رحمت بن کے آندی ہے. فرمایا اللہ چاہے تے کسے نوں بیٹیاں عطا کر دے وے، اللہ چاہے تے کسے نوں بیٹے عطا کر دے وے. اے اولاد دا حق ہے کہ اولاد منگنی ہے تے اس رب کولوں منگنی ہے. اگر رب نے بیٹی دے چھڈیے تے ان دی اچھی پرورش کرنی ہے، انہوں ویکھ کے دنا مٹھے تے وٹ نہیں پانے اور جہالتاں والے کم نہیں کرنے جویں میرے پاک پیغمبر دے دور اندر ہوندے سن. اللہ معاف فرمائے اگر اوہی دور دوبارہ چاہندے ہو پھر نبی رحمت دے آن دا کی فائدہ ہویا. مسلمانہ بیٹی اللہ تعالیٰ نے دے چھڈی ہے تے اچھے طریقے دے نال اون دی پرورش کر. 2 بیٹیاں جیڑا پالے گا اللہ تعالیٰ انہوں کل قیامت والے دن میرے پاک پیغمبر دا ساتھ نصیب کرے گا. تے میں محبت دا اعلان کرنا چاہنا، 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا. 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب پیغمبر دا بڑے اعلیٰ رتبے پا گیا. 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا. ہویا ساتھ نصیب پیغمبر دا بڑے اعلیٰ رتبے پا گیا. 2 بیٹیاں پالیاں جس نے، اوہ 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا. 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا او تے آخرت اپنی بنا گیا. 2 بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا. آنا مسلمانہ میں بڑے پیار بڑی محبت نال اولاد دے حقوق بیان کراں. میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیمات کی سکھاندیاں نے. اولاد ملن تو پہلے بھی حرام تو بچنا ہے، اولاد مل جان تو بعد بھی حرام تو بچنا ہے.
اب ویکھنا امام بخاری رحمہ اللہ جنہاں نے صحیح البخاری لکھی ہے اور علماء دا اس بات تے اجماع ہے کہ اصح الکتب بعد کتاب اللہ، یعنی قرآن مجید تو بعد سب تو معتبر کتاب اگر کوئی ہے تے صحیح البخاری، وہی جڑی امام بخاری رحمہ اللہ نے لکھی، جنہ دا نام محمد بن اسماعیل البخاری ہے۔ کائنات دے لوگوں محمد بن اسماعیل یعنی انہاں دے باپ اسماعیل نو کسے نے پوچھیا کہ کتاباں تے لوگاں نے بڑیاں لکھیاں نے لیکن جڑی تیرے بیٹے نے کتاب لکھی ہے اللہ تعالیٰ نے انہوں بڑا مقام دے چھڑیا، وجہ کی ہے تے حضرت اسماعیل جڑے امام بخاری رحمہ اللہ دے باپ نے کہندے نے اوے پوچھن والیا سوال کرن والیا جدوں دے امام بخاری میرے گھر اندر پیدا ہوئے نے میں ایک لقمہ اور ایک روپیہ بھی حرام دا تے دور جیڑے ایک روپے دے اندر میں نو شک بھی پہ جاندہ کہ حرام دا ہے میں او حرام دے پیسے نو امام بخاری دے قریب بھی نہیں جان دیتا۔ یہ ہے حلال کھان دیاں برکتاں، جی اپنی اولاد نو حرام کھواؤ گے پھر امام بخاری نہیں پیدا ہون گے۔ جیڑی اولاد حرام کھا کے پڑھیے حرامی پیدا ہون گے، پھر اولاد بھی وڈی بن کے نا حرامی بنے گی، نعوذ باللہ، وہ تینوں رشتہ نہیں دے گی۔ اپنی اولاد کو حلال کھانا کھواؤ۔ اور جناب امام بخاری رحمہ اللہ جنہاں نے ساری زندگی بچپن تو لے کے حرام نہیں کھادا سی، انہاں دی کیفیت پتہ پھر کیویں سی؟ امام بخاری نا ایک دن انہاں دا قصہ میں پڑھدا پیا سی، بڑا ہی پیارا قصہ ہے۔ اس طرح نا کشتیاں ادھر چلدیاں سی، کشتی دے اندر سوار نے تے ایدہ ہاتھ نا جیب چوں انہاں نے کڈی تھیلی پڑھن واسطے جا رہے سی تے ماں نے بابا سارے پیسے دے کے کلیا، اندے چ نا اشرفیاں سی، ادو اشرفیاں چلدیاں، وہ امام صاحب نے گنیاں، وہ لال رنگ دی تھیلی سی، اندے وچوں گنیاں نا تے سامنے بیٹھا بندہ انہیں بھی گن لے کنے ہیں، یعنی وہ بھی گندا رہا تے جدوں امام صاحب گن گن کے جیب چ پا لے نا تے تھوڑی دیر ٹھہر کے وہ بندہ بول پیا، بندہ کہندا جی میری لال رنگ دی اشرفیاں والی تھیلی گواچی اندے چ اینیاں اشرفیاں، ساری جناب کیا کوئی بندہ اتریا تو ہے نہیں، نہ ہی اتر سکتا، تو چلو جی اتنے ویچی آ جندے کو ہے نہیں، تلاشی لو، تلاشی لئی گئی تو وہ اشرفیاں لبھیاں ہی نہیں، پوری کشتی دے اندروں کسے بندے کو وہ اشرفیاں نہیں لبھیاں۔ بعد چ نا جدوں تھلے لت کے تے جان لگے نا تے امام بخاری رحمہ اللہ نو بندہ پوچھ گیا یار مینوں پتہ ہے اشرفیاں تیریاں سی، میں تو میں دا مارن دی کوشش کیتی سی، مینوں دس کتھے لکوئیاں سی؟ کہندا لکوئیاں کوئی نہیں سی، جدوں تو میرے تے الزام لان دی کوشش کیتی نا میں ادوں ہی جیب چوں کڈ کے تے دریا چ سٹ دتیاں سی، صرف اس وجہ کر کے کہ میں کل نو بڑے وڈے کام کرنے نے، جے لوگاں دے ذہن چ اے آ گیا بھی اے تا نعوذ باللہ چوریاں کردا رہا، میں تا وہ آفدیاں اشرفیاں ہی دریا چ سٹ دتیاں۔ جن نے اچے کام کرنے ہوندے نے وہ تے حرام اور حرام دے نام تو بھی بچدا ہے۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے، اللہ سانو اپنیاں اولاداں نو حلال کھانا کھوان دی، حلال لقمے کھوان دی توفیق عطا فرمائے، جو کمیاں کوتاہیاں اللہ معاف فرمائے، اللہ ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔